ثمینہ۔ جی ہاں۔ گل میری سنو۔ ہاں۔ کن کھول کے۔ سناؤ۔ نہ کوئی کم ہے، نہ دھندا، نہ لانی، نہ دیونی، خرچے وی تینوں پتہ ہے بہوں سارے نیں۔ ایس گل توں میں آپ بڑی پریشان ہاں۔ کوئی چکر ایسا چلاویے، چکر۔ کیویں دا؟ تینوں نہیں سمجھ لگدی پئی؟ لگدی پئی۔ چکر او مطلب؟ میں تینوں سمجھائینا۔ ہاں۔ آئیں لگدے آ نا۔ ہاں۔ کوئی بندہ کو ملسی۔ ہاں۔ اوہدے تے فرق پونا جھاڑ کے نا۔ ہاں۔ اوہدے کولوں پیسے، موبائل، جیہڑی بلا لبھدی ہے، وی لا تے لا کے پٹ لئی۔ میں چ نہ پائی، میں سائیڈ تے ہو گیا کرساں۔ ہلا۔ تے اس توں مڑ توں کنی کرا کے نکل جاویں۔ چل ٹھیک۔ او ڈھونڈدا ہی ودا رہسی، مڑ دوئے نوں پٹساں ہے، مڑ ایں کر کے اپنی دیہاڑی تے لاونی نہیں۔ ٹھیک ہے، چل۔ کول تاں شے کائے نہیں، بوجھے چ ہی مردے آں، اگوں تینوں پتہ ہے، خرچے وی بہوں ہیں۔ چل ٹھیک ہے۔ ہاں۔ اے کرینے آں میں۔ ہاں۔ چل ویندے آں وت۔ اوہدے کولوں جیہڑا کوئی بندہ کو لبھی نا۔ ہاں۔ مال شال پٹ کے نا۔ ہلا۔ پچھاں میں کھلوونا۔ میرے تائیں کیویں اپنا ہی۔ میں اگاں کھپائی رکھساں، اس توں چوکا چھڑاون والی گل کرے۔ چل۔ ٹھیک ہے۔ ہاں، چلیے۔ ہاں۔ بندہ آندا پیا ویکھ۔ ہاں۔ اس تے توں اپنا پیچا پا، چل۔ میں تھوڑا جیہا سائیڈ تے تیرے کول ہوندا پیا، ہاں؟ ہاں، ٹھیک ہے۔ نال ہی رہویں ہلا۔ ہاں، میں پچھے نیڑے نیڑے۔ ہائے، سوہنیا۔ کی حال ہے؟ ٹھیک، کتھے چلے ہو؟ اتھے بس پھرن ٹرن آئے، تسی کتھے چلے ہو؟ بس آ اپنی کنک گڈی ہوئی، اوہنوں پھیرا مار۔ ہور سنا، کوئی نویں تازی سنا۔ انج نہ کر، بندے نوں کجھ ہوندا ہے۔ کیڈا سوہنا ہے، کتھوں آیا ویں؟ میں اتھوں دا ہی ہاں۔ توں کتھوں آئی؟ کے وی؟ کتھوں آئی ہے؟ توں کتھوں آئی؟ میں وی بھوانی دی ہاں تے بھوانی آئی ہاں۔ تسی کتھوں آئے ہو؟ ویکھیا کدی نہیں، میرا نال ڈیرہ ہے۔ تسی کدی نہیں مینوں ویکھیا؟ چلو اج تاں ویکھ لیتا ہے نا۔ نمبر ہی دے دیو اپنا۔ تسی پہلے موبائل تاں مینوں دکھاؤ۔ جا میری جان، موبائل کی؟ میرے کول موبائل نہیں، تسی میرا موبائل دے دو۔ موبائل ہی تہاڈا سی تہاڈے۔ ہور کے، ہور مینوں خرچہ وی میرے کول نہیں، جتی کپڑا کجھ وی نہیں ہے۔ او، میرا پرس مکا رہ گیا اتھے ڈیرے تے۔ ہن کدوں ملسیں؟ جدوں تیرا دل کرے۔ چل۔ او سامنے میرا ڈیرہ ہے۔ ہاں۔ اتھے آ جانا۔ چل میں آساں، چکر لاساں۔ اپنا خیال رکھیں۔ اک بندے نوں تاں میں ٹھگ لیتا، اوہدے کول موبائل لے لیتا، ہن دوجے دی میں کریساں۔ واہ۔ ہر جلدی جلدی نکال، کوئی ویکھ نہ لوے۔ پٹ لے۔ ہاں۔ تے پیسے کوئی نہ منگے۔ او آہدا میرا پرس گھر رہ گیا۔ ہلا، چلو، اس اپنا ڈیرہ دسیا ہی نہیں۔ اینوں میں کھپائینا۔ ہاں، تے ونج، میں آندی پئی ہاں۔ دوئے تے، ہاں، دوئے بندے تے، ہاں۔ چل ٹھیک۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کڈے جاؤ ہے؟ سوہنیو، تسی کدے ودے ہو ایتھے جنگلاں دے وچ منگل لائی؟ اج تاں بہت سوہنے لگدے پئے ہو، خیر؟ ہور سناؤ کوئی نویں تازی؟ توں سنا۔ میں ٹھیک ہاں۔ اے کی اے گاگا ہوئی وینی ہے، خیر تئی؟ بس انجے ہی، تساں سوہنے بہت، نمبر شمبر ہی دے دو۔ نمبر دے دینے ہیں۔ کی کرنے نمبر نوں؟ بس فون کر۔ اور موبائل وکھا ہے نا۔ کی کرسو جی؟ نمبر وی لکھوں ہاں۔ ہاں۔ اے کیڑا موبائل لئی ودی ہے؟ میں تینوں دوآ لے کے دینا، ٹچ موبائل ہو۔ ہلا۔ اے کوئی نو موبائل شوبائل ہو۔ ہاں۔ تینوں دوآ ٹچ موبائل لے دینا، آپاں اک دوئے دے فوٹواں تے گل کرساں۔ اے دفعہ مارے کوئی موبائل شوبائل ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں شہر جاندا پیا۔ ٹھیک۔ تیرے واسطے اے موبائل پرا دے کے تے 12، 14 ہزار والا تیرے کن نواں لے کے آساں۔ واہ۔ ٹھیک ہے؟ رویں تھائیں، میں ہنے لگا آمنا، ٹھیک ہے؟ چل، میں تھائیں بیٹھی ہاں۔ چنگا۔ آویں جلدی۔ میڈم۔ ہاں۔ آ اک لٹیا توں ہے۔ ہلا۔ آ اک لڑکی اتھے جاندی پئی آئی۔ ہلا۔ او میرے تے فدا ہو گئی، مر گئی ہے۔ میں اونوں ایسا بس توں بدھا ہے۔ ہن میں کہیا، اے کوئی موبائل ہی بٹن والا ہے، میں دے تینوں ٹچ لا کے دیواں۔ او دے گئی؟ اس کہا نا، میں ٹچ لا کے دے، میں کہا ہن دو ہو گئے۔ ہن تسی ونجو۔ ہاں۔ ہن میں کجھ کرینی ہاں۔ ٹھیک ہے، ہن کوئی اپنا حساب کتاب لا، میں تھائیں سائیڈ تے۔ چل، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ سنو تو جی، کتھے جاندے پئے ہو؟ میں بھانے چلا۔ ایتھے بہو تو سہی۔ بہہ جانا۔ کتھے ویندا پیا؟ میں بھانے چلیا۔ ناں کی ہے تیرا؟ سمر۔ کتھوں آئے ہو؟ میں پنڈوں آیا، نال والے پنڈ۔ اچھا نا، سوہنے مینوں بڑے تسی لگدے ہو۔ ہور سناؤ؟ ٹھیک۔ اپنا موبائل تاں مینوں وکھاؤ۔ پیسے وی ہیں کوئی؟ ہاں۔ او وی دوو۔ بس انی وی ہے؟ بالکل بھکھا میں۔ چل، اے وی کافی نیں۔ میرے دوست بنسو؟ اج سے بعد توں میرا دوست ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تسی ہن جتھے جاندے پئے نا، اوتھوں ہو کے آؤ، میں تہانوں ہنے ملدی ہاں۔ ٹھیک ہے۔ پتہ نہیں ہن کدے چلا گیا وے، میں کدوں دی دیر ہو گئی میں۔ کدے وے چلا ویندا وے؟ او میں اتھے لکا بیٹھا ہاں کماد وچ۔ تے میں تے نظر نہیں آئی، کدوں دی میں کھڑی ہاں۔ میں آکھیا ہن آ پھڑ، آ ویکھ۔ اوئے اوئے، تاں بھائی بڑا مال لٹے، اے موبائل وی تے 1000 روپیہ وی۔ ہاں، ویکھ لے۔ اچھا، ہن کی کرنا ہے؟ ہن ٹائم ہی کوئی نہیں، توں دینہہ وی لتھا کھلا، گھر وی جاونا ہے۔ ہاں۔ ہن انج کریے، اے ونڈیے۔ نہیں۔ ہاں۔ اے۔ ہاں۔ توں بڑے کردار اپنے وکھائے نو، لٹن والے، ایمان نال۔ وکھائے تاں میں وی اینوں۔ تے توں چھوہراں لٹیا تے میں اک لڑکی نوں لٹ لیا۔ آہ مال ہے۔ ہن تیرے تے انصاف ہو گیا، ادھو ادھ کریے تے پھٹیے دھمی ساہرے مڑ ملساں۔ چل آ مینوں دے دے، او تسی رکھ لو۔ مک گئی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چل ٹھیک ہے۔ ہن دھمی ملساں کتنے بجے؟ 8 بجے۔ ہاں، 8 بجے ملساں۔ ٹھیک ہے۔ چل ٹھیک ہے۔ اپنا خیال رکھیں۔ I love you too.